دعوت سخن دینا میں اپنے فاضل بھائی مقرر ذیشان واضح خوشلحان گجرانے تو آئے ہوئے میرے مہمان میرے مکرم بھائی مولانا عبدالسبحان سبحانی صاحب حافظہ اللہ تعالی وہ اپنے مخصوص انداز اور مخصوص ٹائم دے اندر اپنی محبت دے جملے بیان فرمان۔ نعرہ تکبیر، وڈے بھی بولو نعرہ تکبیر، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، مدحت مصطفیٰ، مولانا عبدالسبحان سبحانی صاحب۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ قال اللہ تعالی لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ احباب زیوکار علماء کرام، حضرات محترم، اج دا اے عظیم شان پروگرام جو کہ گلدستہ خطبہ پاکستان دے زیر اہتمام انعقاد پذیر ہے، دعا فرماؤ اللہ تعالیٰ اس پروگرام نو اور اس گلدستے نو ہمیشہ کامیابیاں اور کامرانیاں دے نال ہم کنار فرمائے۔ ماشاءاللہ اسٹیج دے اوپر بہت پیارے عمدہ مبلغین و خطبات شریف فرمانے۔ میں چند منٹاں دے اندر اپنی بات نو اختتام اندر لے کے جاواں گا۔ میں تو ہاڑے سامنے بلا تمہید چند باتاں کرنی ہیں کہ انسان نو اچھی زندگی گزارن واسطے کچھ اصول اور کچھ چیزاں اپنانیاں پیندیاں، کچھ اصول اور کچھ چیزاں اپنانیاں پیندیاں، جس طرح کے اچھی زندگی گزارن واسطے چند پوائنٹ چند باتاں میں تو ہاڑے سامنے کراں گا جتنیاں میرے مخصوص ٹائم دے اندر ہو سکیاں۔ اللہ کو دعا کرو اللہ تعالیٰ آج علماء کرام دا حاضر ہونا اور تہاڈا بھی سننا، علماء کرام دا سنانا اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد، میرے پیغمبر دا نام آئے بڑی محبت نال جھوم جانے جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے میں تے بڑی محبت دے نال کیا کرنا وا، میں تے اپنے پیغمبر دے بارے بڑی پیار دے نال کیا کرنا وا۔ میرے نبی غم خار دیاں کیا باتاں نے، میرے نبی غم خار دیاں کیا باتاں نے، آمینہ پاک دلال دیاں کیا باتاں نے، آمینہ پاک دلال دیاں کیا باتاں نے، آمینہ پاک دلال دیاں کیا باتاں نے۔ اور بڑے حسین نے میرے محبوبہ، اور بڑے حسین نے میرے محبوبہ، پر تیرے حسن و جمال دیاں، تیرے حسن و جمال دیاں کیا باتاں نے، آمینہ پاک دلال دیاں کیا باتاں نے۔ تے محبت دنال ذرا گاج والی کے درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے اللہ رب رحمان نے فرمایا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ۔ زندہ باد۔ اہلاً سہلاً مرحبا، ماشاءاللہ
خطیب پاکستان قاری محمد الیاس مدنی صاحب تشریف لے آئے نے، ذرا انہوں دی زیارت بھی کرو، ذرا توجہ کریے محبت دے نال۔ میرے اور تہاڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے اللہ رب رحمان نے فرمایا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ شَدِيدُ العقاب۔ اللہ رب رحمان نے میرے پیغمبر دے بارے فرمایا ہے جیڑی چیز میرا پیغمبر تانوں دے چھڈے، جیڑی چیز میرا محبوب تانوں عطا کر چھڈے، اس چیز نو اپنے سینے دے نال لا لینا ہے۔ جیڑی چیز تو میرا پیغمبر روک دے وے وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا، جیڑی چیز تو میرا پیغمبر تانوں منع کر دے وے اس چیز دے بارے جانا تے دور دی گل ہے، او دے بارے سوچنا بھی گناہ ہے، او دے بارے سوچنا بھی گناہ سمجھنا ہے۔ اللہ اکبر۔ فرمایا اللہ جیجے اگر اسی نہ سمجھئے، اگر پیغمبر دیاں دیتیاں چیزاں نو نہ لئیے، فرمایا وَاتَّقُوا اللَّهَ ان اللہ شدید العقاب، سمجھ جاؤ اللہ دا عذاب بڑا سخت جے۔ میرے پیغمبر دیاں نہ منیا جہنم ٹھکانہ بن جائے گا، میرے نبی دیاں نہ منیا تے کل دوزخ دے اندر سٹ دیتے جاؤ گے، میرے نبی دے پیچھے نہ چلے تے کل یاد رکھیا جے جنت دی خوشبو تو بھی محروم ہو جاؤ گے۔ اللہ اکبر۔ میرے پیغمبر دیاں مننیاں تے جنت دے اندر جانا ہے، میرے پیغمبر دے طریقیاں تے چلنا ہے تے جنت اندر جانا ہے۔ اللہ اکبر۔ ذرا توجہ کیجئے محبت دے نال۔ پہلا اصول اچھی زندگی گزارندہ، جیڑا انسان چاہتا عزت والی زندگی لب جائے، جیڑا انسان چاہتا ہے منو مقام والی زندگی لب جائے، انہوں چاہیے دا بندہ سچا بن جائے، بندہ حق والا بن جائے، سچا بن جائے۔ اللہ اکبر۔ آئیے اپنے پیغمبر دی گل سناواں۔ میرے پیغمبر، پیغمبر امن، پیغمبر انقلاب جناب محمد صلی اللہ علیہ وسلم، جدوں اللہ رب رحمان نے میرے پیغمبر نبوت دے چھڑیے، نبی پاک کوہ صفا دے آئے نے، آگ نبی پاک نے اعلان کیتا ہے یا بنی فلان، یا بنی فلان، یا بنی عبد مناف۔ میرے پیغمبر نے سارے قبیلیاں دے لوگاں نو بلایا ہے، بنی عبد مناف والیاں نو بلایا ہے، اپنیاں نو بلایا ہے، بیگانیاں نو بلایا ہے، ساریاں نو بلایا میرے پیغمبر نے۔ جدوں سارے میرے پیغمبر دے قریب آ گئے نے، نبی پاک نے کی بجھیا ہے؟ نبی پاک علیہ السلام نے جڑا سوال کیتا ہے، فرمایا کیف وجدتمونی، اوے مکے دے لوگوں مینوں کنجدا پایا جے، میرا کردار کنجدا ہے، میں سچ بولنا وا یا نہیں بولدا؟ اللہ اکبر۔ میرے کو آج تک جھوٹ دے نہیں جی سنیا۔ اللہ اکبر۔ ادھر سارے مکے والے اپنے بھی بولے نے، بیگانے بھی بولے نے، سارے نے گواہیاں دیتیاں نے، سارے نے میرے پیغمبر دے بارے فرمایا ہے ما جربنا علیکا الا صدقا، الا صدقا۔ میرے پیغمبر دے بارے سارے گواہی دین دینے، آندے نے محمد سونیا آج تک تیرے کولوں جھوٹ سننا تے دور دی گل ہے، جدوں سنیا تیرے منہ سچ ہی سنیا ہے۔ میرے پیغمبر نے جدوں بولیا سچ ہی بولیا۔ اچھی زندگی گزارنا چاہتے ہو سب تو پہلے سچے بن جاؤ۔ سچے بندے دا مقام ہے، جھوٹے بندے دی کوئی قدر نہیں، جھوٹے بندے دا کوئی احترام، کوئی عزت، کوئی وقار نہیں۔ سچے بننا ہے میرے پیغمبر دا۔ میرے پیغمبر علیہ السلام سچے نے میرے پیغمبر، میں ایویں تے نہیں تعریفاں کردا میرے پیغمبر دیاں، زمانہ ایویں تے نہیں نا میرے پیغمبر دا دیوانہ، زمانہ ایویں تے نہیں نا میرے نبی دیاں نعتاں پڑھدا۔ اللہ اکبر۔ میں تے محبت دے نال آکھاں آقا دی عظمت سناون صحابے۔ انج گل کوئی نہیں بننی ہے جے بڑے بڑے خطیب پہنے تساں انہاں نو سننا ہے، میں جانا ہے تے انہاں نے ہونا اچھی آکھو سبحان اللہ۔
آقا دی عظمت سناون ثوابے آقا دی عظمت سناون ثوابے غلام محمد صداون ثوابے اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اللہ اکبر توجہ توجہ آقا دی عظمت سناون ثوابے محمد پیارے دے قدماں دے تھلے محمد پیارے دی جتیاں دے تھلے اے پلکاں تے اکھیاں بچھاون ثوابے اے پلکاں تے اکھیاں بچھاون ثوابے آقا دی عظمت سناون ثوابے آقا دی عزت ناموس خاطر آقا دی عزت ناموس خاطر اے محفل تے جلسے کراون ثوابے آقا دی عظمت سناون ثوابے ایماناں نو بیدار کرن والا جملہ ایماناں نو بیدار کرن والا جملہ اللہ اکبر شریعت دے اندر نہیں چپ در روزہ شریعت دے اندر نہیں چپ در روزہ گستاخ دی گردن اڑاون ثوابے گستاخ دی گردن اڑاون ثوابے ذرا محبت نال بہار پیدا ہو جائے درود پڑھئے جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں گلاں کرنا بیا نبی پاک علیہ السلام دے اللہ اکبر اچھے اصول دسدا پیا واں چنگی زندگی گزارن دے چنگے اصول شیئر پیا کرنا واں اللہ اکبر آئیے دوسرا دا گل دساں دوسرا مقام دساں اللہ اکبر دوسرا مقام دساں کیویں دی زندگی گزارنی ہے دوسرا طریقہ دساں کیویں دا رہنما اصول اپنانا ہے اللہ اکبر چنگی زندگی گزارن واسطے بندے دا ماندار ہونا ضروری ہے بندے دا دیانتدار ہونا ضروری ہے اللہ اکبر میرے پیغمبر نو تے دشمن امانتاں پھڑان دینے میرے نبی نو تے بیگانے بھی امانتاں دین دینے میرے پیغمبر تے یقین سارے کر دیں امانتاں دے اندر آج یقین کر مسلمان آج تینوں مینوں کوئی امانت دین لئی تیار نہیں آج تینوں مینوں کوئی بھی اپنی چیزاں پکڑان تے تیار کوئی نہیں انہاں نو پتہ ہے مسلمان مکر جاندے نے انہاں نو پتہ ہے خیانت والے ہوندے نے انہاں نو پتہ ہے بے ایمانیاں کر جاندے نے اللہ اکبر اور لیکن تیرے پیغمبر دا کردار انجدا نہیں سی تیرے نبی دا کردار تے انجدا نہیں سی تیرے نبی نے انج دے اصول تے نہیں سنڈ سے اللہ اکبر آئیے پیغمبر دی گل سناواں میں نبی پاک علیہ السلام دی زندگی دے اندر اصول دکھاواں نبی پاک علیہ السلام دی عمر اجے 23 یا 24 سال نبی پاک علیہ السلام دیاں بڑیاں باتاں مشہور نے میرے نبی دے کردار دیاں گلاں لوگاں تک بھی پہنچ دیاں نے لوگ میرے پیغمبر دیاں باتاں سن دے نے اللہ اکبر باتاں پہنچ دیاں سیدہ خدیجہ بنت خویلد رضی اللہ تعالیٰ عنہ جو کہ خدیجہ الکبریٰ بن گئیاں نے نبی پاک علیہ السلام دی زوجہ بن گئیاں نے انہاں تک بھی خبراں پہنچیاں نے انہاں نے اپنے غلام میسرہ نو بلایا ہے کہن لگیاں نے میسرہ جانا کوئی امانتدار بندہ لے کے آ جانا کوئی دیانتدار بندہ لے کے آنا اللہ اکبر میسرہ لبدا آیا ہے میسرہ طلب کردہ آیا ہے اپنے آدھے کولوں پوچھے آئے بیگانے آدھے کولوں پوچھے آئے ساریاں نے گواہیاں دیتیاں نے ایک کوئی بندہ جدا کردار چنگا او دا نام محمد
محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دے کردار دیاں گواہیاں دیتیاں نے، میرے نبی کریم علیہ السلام دی امانت دیاں گواہیاں دیتیاں نے۔ اللہ اکبر، نبی پاک بی بی دے کول گئے نے، جا کے مزاربت دیاں باتاں ہویاں نہیں، حصہ طے ہو گیا۔ نبی پاک علیہ السلام شام دیاں منڈیاں دے اندر مال لے کے جان لگے نے سیدہ دا۔ اللہ اکبر، نال غلام میسرہ بھی ہیں۔ نبی پاک علیہ السلام نے سفر شام دا آغاز کر دیتا ہے۔ اللہ اکبر، شام دی منڈی دے اندر پہنچے نے، اتھوں دیاں منڈیاں دا دستور کنج دے جیڑا اج تیریاں میریاں منڈیاں دا دستور ہے۔ کی مطلب کی دستور ہے؟ یعنی اسی مکس کری ہونے ہاں، دو نمبریاں کری ہونے ہاں، ملاوٹاں کری جانے ہاں، اپنے پیغمبر دے کردار نو بھولی بیٹھے ہاں مسلمانوں۔ اللہ اکبر، نبی پاک علیہ السلام گئے نے، نبی پاک نے جا کے اپنا سارا مال الگ الگ ڈیریاں لگا دی دیاں، چنگے مال دیاں الگ ڈیریاں لگائیاں نے، نارمل مال دیاں الگ ڈیریاں لگا دی دیاں نے، درمیانے مال دیاں الگ ڈیریاں لگا دی دیاں نے۔ اللہ اکبر، اتھوں دے تاجر ویندے نے، آمدے نے بڑا عجیب بندہ آگے ہے، بڑا عجیب تاجر آیا ہے، نواں تاجر ہے، تاجری دے اصولاں دا بھی پتہ کوئی نہیں ہے نو، ایدہ چنگا مال وگ جائے گا لیکن ایدہ مندہ تے نارمل مال کوئی نہیں خریدے گا۔ اللہ اکبر، لیکن انہاں کملیانو کی پتہ ہے جدہ کوئی بھی نہ ہوئے جڑا امانت دار بن جائے او دا مددگار رب رحمان بن جاندہ ہے۔ امانت دار جڑا بندہ ہے او دا مددگار کون بندہ ہے؟ سارے بولو کون بندہ ہے؟ اللہ اکبر، اللہ مددگار بن جاندہ ہے۔ اللہ اکبر، نبی پاک علیہ السلام نے سارے مال دے الگ الگ ڈیر لگا دیتے نے، مکے دے تاجر بھی ہوتے موجود نے، شام دے تاجر بھی موجود نے، بڑیاں عجیب نظران دے نال نبی پاک نو تک دینے، بڑیاں عجیب گلاں کر دینے۔ اللہ اکبر، اے در جدو منڈی دے اندر گاہکاں دی آمد و رفع شروع ہوئی ہے، گاہک جدو منڈی دے اندر وڑ دے جا رہے نے، اے در سارے منہ چک کے ویندے نے، انہاں ساریاں دا مال باقی ہے، اللہ نے انہاں ساریاں تو پہلے میرے پیغمبر دا سارا مال ہی وکا دیتا ہے، سارا مال اللہ نے وکا دیتا میرے پیغمبر دا۔ اللہ اکبر، مال کیوں نہ وکدا میرے پیغمبر دا، مال کیوں نہ مکدا میرے پیغمبر دا۔ میرا پیغمبر تے امانت دار ہے، میرا نبی دیانت دار ہے، میرا نبی امانت دا پیغام ہے، میرا نبی تے دیانت دا پیغام ہے۔ نبی پاک علیہ السلام نے امانت داری دنال مال ویچ دیتا، سودا ویچ دیتا۔ حضرات توجہ میری طرف، توجہ میری طرف۔ اللہ اکبر، سارا مال نبی پاک علیہ السلام نے فروخت کر دیتا۔ آخرکار جدوں سارے پیسے وغیرہ لے کے، سارا حساب کتاب لے کے نبی پاک علیہ السلام مکے دے اندر آئے نے، سیدہ دے کولوں اپنا حصہ لے لیا ہے، اپنا حصہ مزاربت والا میرے پیغمبر لے لیا ہے۔ اللہ اکبر، حصہ لیمت تو بعد اپنے گھر دے اندر چلے گئے نے، تے سیدہ خدیجہ فرما دیا نے، آندیاں نے کائنات دے لوگو اللہ دی قسم میں آج تک منو اینا منافع نہیں ملیا جنہ میرے پیغمبر دی امانت داری تے دیانت داری دی وجہ تو اللہ نے منافع دے چھڑے ہے۔ اللہ اکبر، اللہ کیوں نہ میرے پیغمبر علیہ السلام دے بارے آکے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، نبی پاک علیہ السلام دے بارے اللہ کیوں نہ آکھن تو اڈا کردار میرے نبی ورگا ہونا چاہی دائیں، تو اڈا نمونہ میرا پیغمبر ہے، تو اڈا آئیڈیل میرا پیغمبر ہے، تو اڈا رول ماڈل میرا پیغمبر ہے۔ اللہ اکبر، تو اڈا آئیڈیل میرا محمد رسول اللہ۔ اللہ اکبر، جیڑا طریقہ اپنانا ہی اپنے نبی دی زندگی ویگ، جیڑا کام کرنا ہی میرے نبی دے طریقے ویگ، زندگی کامیاب گزارنیاں میرے پیغمبر وال ویگ، کامیاب زندگی چاہنا میرے نبی دا نقل کرنے والا بن جا، میرے نبی دے نقشے قدم تے چلن والا بن جا، نبی پاک علیہ السلام دا یار بن جا، میرے پیغمبر دا وفادار بن جا، میرے پیغمبر دا وفاشیار بن جا۔ اللہ اکبر، جیڑا میرے پیغمبر دا تابعدار ہے، جیڑا میرے پیغمبر دا یار ہے، جیڑا میرے نبی دا مرید ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا
جیڑا بندہ میرے طریقیاں دے نال پیار کردا ہے، جیڑا بندہ میری سنتاں دے نال پیار کردا ہے، من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ۔ فرمایا جس بندے نے میری سنتاں دے نال پیار کیتا ہے، جس بندے نے میں محمد دیاں سنتاں نو سینے دے نال لایا، میری سنتاں دے نال پیار ہے، میری سنتاں دے نال محبت ہے، میری سنتاں دے نال عقیدت ہے، فرمایا انج سمجھے جی میں محمد نال پیار کیتا ہے، انج سمجھے جی میں نبی پاک علیہ السلام نال محبت کیتی ہے۔ اللہ اکبر۔ فرمایا جن نے میرے نال پیار کیتا ہے، جن نے میرے نال محبت کیتی ہے، کل قیامت والے دن میں محمد دے نال مل کے جنتاں دا مہمان بن جائے گا۔ جنتاں دا مہمان بننا ہے، میرے پیغمبر دا تابعدار بننا پینا ہے۔ نبی پاک دی زندگی کنے اپنانی ہے؟ آج امانت داری مسلمانہ دی انج دی مسیحتوں باہر نکل دیا، 100 دا نوٹ ڈگ جائے نا تو ایک مسلمان اگے ہو گئے جتی دا پیر ہوتے رکھ چھڑ دے، کی ہو گیا؟ لات سو گئی، لات نہیں سوتی، ایمان سو گیا۔ 100 روپیے پیچھے ڈگ پہ ہیں، 100 روپیے پیچھے ایمان بیچ دیتا ہی، 100 روپیے پیچھے میرے پیغمبر دیاں سنتاں دا اعتراف نہیں کردا، میرے پیغمبر دا انکاری بننا پیا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ میرے نال پیار کردا وہ جنت اندر جائے گا، تے جنہوں میرے نبی نال پیار نہیں وہ جنت اندر جا سکتا ہے؟ جنت اندر کتھوں جا سکتا ہے؟ حضرات توجہ، آخری بات کر کے گل اختتام والے لے کے جاواں محبت دے نال، ذرا توجہ میری طرف، میرے اور تو ہاڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ٹھنڈیاں نہیں ہونا محبت دے نال۔ بلوچ برادران دی گر احباب آئے ہو، محبت دکھاؤ، پیار وکھاؤ۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم ذوق تازہ کرا محبت دے نال۔ سارے انبیاء صفاں وچ میرا نبی امام، سارے انبیاء صفاں وچ میرا نبی او ساڈا نبی امام، سارے انبیاء صفاں وچ میرا نبی امام، سارے انبیاء صفاں وچ میرا نبی امام، تے سارے انبیاء تو اچھا او میرے آقا دا مقام، سارے انبیاء تو اچھا او میرے آقا دا مقام، پتھراں وی کلمہ پڑھیا ابو جہل دی مٹھی وچ، پتھراں وی کلمہ پڑھیا ابو جہل دی مٹھی وچ، جبریل آوے جاوے میرے آقا دی گلی وچ، جبریل آوے جاوے میرے آقا دی گلی وچ، او سردار نوریاں دا او میرے آقا دا غلام، سارے انبیاء صفاں وچ میرا نبی امام، تے محبت نال بہار پیدا ہو جائے جناب محمد صلی اللہ علیہ وسلم تو اصول ہو گئے، بندہ سچا تے امانت دار ہونا چاہیے، اللہ اکبر۔ تیسرا اصول، بندہ منصف ہونا چاہیے، انصاف والا ہونا چاہیے، بندہ انج دا نہیں ہونا چاہیے اپنے دی پکھ مار جائے، جھوٹ دا ساتھ دین واسطے اپنے دے نال رل جائے، اللہ اکبر۔ چند روپیاں دے وکن والا بندہ نہیں ہونا چاہیے، بندہ انصاف پسند ہونا چاہیے، بندہ انصاف والا ہونا چاہیے، اللہ اکبر۔ نبی پاک علیہ السلام دے دربار دے اندر ایک کیس آیا ہے، اللہ اکبر۔ ایک عورت دا نام فاطمہ، جہمیہ قبیلے دی عورت ہے، ان چوری کر لیا، نبی پاک دے سامنے لے آندا گیا ہے، نبی پاک نے فرمایا ہے ادا ہاتھ گٹنا پئے گا، اللہ اکبر۔ قبیلے والے غصے دے اندر آئے نے، آندے نا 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 انج نہیں ہونا چاہیے، اسی اپنی عورت دا ہاتھ نہیں کٹن دیاں گے، اللہ اکبر۔ کوئی سفارشی بندہ لب کے
لیاؤ نا اللہ اکبر کوئی انج دا بندہ لب کے لیاؤ جڑا نبی پاک دے سامنے آ کے سفارشاں بھی کرے گا نبی پاک دے سامنے تہاڈی عورت دے بارے حق دے بندر بولے گا نبی پاک معاف کر دین گے نبی پاک علیہ السلام دے کول حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ لے آندا گیا ہے آندے نے زید جی تواڈے اسامہ جی تواڈے نال اللہ دے رسول نو بڑا پیار ہے تواڈے نال نبی پاک نو بڑی محبت ہے تواڈے نال نبی پاک نو بڑی عقیدت ہے آؤ نا جو ساڈے نال چلو ساڈی عورت دی سفارش کر دیو حضرت اسامہ بن زید نبی پاک علیہ السلام دے کول آئے نے مسلمانوں میرے پیغمبر دا انصاف دکھان لگا میرے نبی نو بحثیت منصف دکھان لگا نبی پاک علیہ السلام دے کول آئے نے حضرت اسامہ بن زید نے سفارش کی تھی ہے نبی پاک نو آندے نے یا رسول اللہ چھڑ دیو نا اس عورت نو معاف کر دیو نا اس عورت نو چھڑ دیو میں سفارش لے کے آیا ماں نبی پاک علیہ السلام نے فرمایا اتشفع فی حد من حدود اللہ اسامہ اللہ دیاں حداں دے اندر سفارش کیوں کردا پیا ہے تینوں کنے حق دیتا ہے اللہ دیاں حداں دے اندر سفارش کریں تینوں کنے آکھیا انصاف دے اندر مخیل ہو جائیں اللہ اکبر انصاف دے اندر تو داخل نہیں ہو سکتا اپنی مداخلت نہیں دکھا سکتا اللہ اکبر اگے نبی پاک علیہ السلام نے بڑی بڑی گل آکھی ہے مسلمانوں بڑی بڑی میرے پیغمبر نے گل آکھی ہے میرے نبی نے بڑا بڑا فیصلہ سنایا ہے نبی پاک نے فرمایا لو ان فاطمہ بنت محمد سارقت لقطعت یدہا فرمایا تسی اس عام فاطمہ دی گل کر دیو تسی اس عام لڑکی فاطمہ دی گل کر دیو اگر اس فاطمہ دی جگہ تے میری فاطمہ بنت محمد بھی ہوندی میں محمد انصاف نو قائم کر دیاں بیٹی سمجھ کے معاف نہ کردا بلکہ اللہ تعالیٰ دی مجرمہ سمجھ کے او دے ہاتھ نو کٹ دیندا نبی پاک علیہ السلام نے آکھیا اگر ایسو فاطمہ دی جگہ تے میری اپنی فاطمہ بنت محمد بھی ہوندی لقطعت یدہا میں او دا ہاتھ ہی کٹ دیندا پاویں محمد دی بیٹی ہے لیکن انصاف اپنی جگہ تے انصاف اپنی جگہ تے انصاف والے بن جاؤ آج ساڑھے بچیاں دی لڑائی ہو جائے نا اسی اللہ ماشاءاللہ چند افراد ہونگے لیکن اسی اپنے نو سچیاں کر کے دوسرے دوتے سارا چکٹ سڑ چھڑ دیا انج دا انصاف نہیں ہونا چاہیے انصاف انج دا بناؤ اپنے گھر دے اندر جدوں تواڈے بچے جھوٹے ہون انہاں نوں جھوٹیاں ثابت کرو جدوں تواڈے اپنے جھوٹے ہون انہاں نوں جھوٹیاں ثابت کرو حق دا ساتھ دینا ہے سچ دا ساتھ دینا ہے امانت دار بننا ہے تے تیسرے نمبر تے جڑا رہنما اصول دسیا ہے میرے پیغمبر علیہ السلام نے دس دیتا ہے کہ حق دا ساتھ دیندیاں ہویاں کسی دی پاکھ نہیں مارنی انصاف کرنا ہے منصف بننا ہے اے تین طریقے تسی اپنا لو انشاءاللہ دنیا اور آخرت دے اندر کامیابیاں میرا رب عطا کرے گا کامرانیاں میرا مالک عطا کرے گا اللہ کو دعا ہے میں جو کچھ سنایا اللہ سنسارنا عمل دی توفیق عطا فرمائے آخر دعوایا ان الحمدللہ رب العالمین